کئی ویلی کہندے نے میں 11ویں نہیں کھاندا، اے پچھلے مہینے 12ویں سی تے اس مہینے او 12 ربیع الاول تے اے 11 ربیع ثانی، اودوں 12ویں تے اے ہن 11ویں۔ کئی ویلی کہندے نے اسی نہ 12ویں تے نہ 11ویں، اسی کچھ نہیں کھاندے، پر جدوں ہوندے نے وڈی عید دے دن اللہ 3 دن عید رکھی ہے، چاند دی 10ویں 11ویں تے 12ویں۔ اللہ فرماتا 11 مہینے نہ کھا، تیری مرضی ہے، پر وڈی عید دے دن آلن دے، میں تینوں حسین دی 10ویں میں کھوانی ہے، غوث دی 11ویں بھی کھوانی ہے، تے محمد دے میلاد دی 12ویں میں کھوانی ہے۔ رب رولے مکا دیتے ہیں، اس دن سارے کھا لیں دے، وہ سارے کھا 11ویں میں 10ویں میں 12ویں میں۔ غوث پاک دے نانا جی دا تذکرہ، آؤ میں تاد کے اندر ایک تذکرہ سناما۔ غوث پاک دے بغداد شریف وچ بارش نہیں ہو رہی، لوگاں نے بڑیاں دعاواں کیتیاں، بارش نہیں ہو رہی، تے لوگاں نے سیانے آکھیا کہ او سیداں دا گھر ہے، نبی دی آل دا گھر ہے، او جڑی غوث پاک دی پھپھو جان حضرت بی بی عائشہ رحمت اللہ علیہ بڑی ولیہ نے، انہاں کولوں بارش دی دعا نہ کرائیے۔ سارے بغداد دے معزز کٹھے ہو کے نا تے غوث پاک دی پھپھو جان دے گھر آئے تے آ کے دروازہ کھڑکایا تے عرض کیتی سیدہ تسی سیدزادی ہو، نبی پاک دی آل ہو تے سیدزادی بھی ہو تے اللہ دی ولیہ بھی ہو، تے بارش نہیں ہو رہی تے دعا ہی کرو۔ کئیاں بیلیاں دے ذہن چ خیال آندا ہے کہ اسی اللہ دے ولیاں کول کیوں جائیے، داتا صاحب کیوں جائیے، بابا فرید کیوں جائیے، چورا شریف کیوں جائیے، علی پور سیدہ کیوں جائیے، اسانو پیراں کول جان دی لوڑ کیڑی ہے؟ رب ساڈا رب نہیں، او تے شاہ رگ دے نیڑے تے رب کولو ایتھے ہی منگ لو، پیراں دا بہتا رب ہے بھائی، گل بھی ٹھیک ہے، او رب سارے دا رب العالمین ہے۔ اسی پھر ولیاں کل دعا کرامن کیوں جائیے؟ ساڈا رب نہیں، ساڈی نہیں سندا، اسی آپ منگ لینے، پیراں کل کیوں جائیے؟ میں عرض کی تھی یا اللہ، لوگ کہندے نے کہ ولیاں کل نہیں جانا چاہیے، رب سارے دا رب شاہ رگ دے نیڑے وچ سارے دی سندا ہے، تے اسی تیرے کول ہی منگ لینے ہاں، تے میرے مولا سانو پیراں کل کیوں بھیجنا ہے، ولیاں کل کیوں بھیجنا ہے؟ اتوں آواز آوے گی پیراں کل تے تینوں جانا ہی پوے گا۔ یا اللہ کیوں؟ اللہ فرماندا سندا میں سارے دیاں پر مندا میں پیاریاں دیاں، سندا میں سارے دیاں پر مندا میں پیارے دیاں۔ یاد جے نبی پاک ممبر تے بیٹھے تے ایک صحابی اٹھ کے کھڑے ہو گئے تے سر چ ہاتھ مار کے کہنے لگے کملی والے مارے گئے، جمعہ دا دن خطبہ ہو رہا، کہنے لگے حضور نے فرمایا کی ہویا؟ یا رسول اللہ بارش نہیں آ رہی، جانور بھوک نال مر گئے، پیاس نہ مر گئے، نہ فصل ہو رہی، نہ پانی مل رہا، یا رسول اللہ مارے گئے تو دعا کرو بارش آ جائے۔ مینوں سچی دسیو، گجرانوالا پرائم سٹی آن والے انصاری ہاؤس وچ یار سچی دسیو، جنہاں دے بچے تے جانور پیاس نہ مردے ہون گے انہاں دعا نہیں کیتی ہونی؟ کیتی سی نا، پھر نبی کول کیوں آئے؟ کیونکہ انہاں دا عقیدہ سی ساڈی مننے نہ مننے پر سونے تیری تے مننے ہی مننے۔ میرے نبی نے فرمایا ہاتھ چکو، حضرت انس فرماتے ہیں جے حضور نے انہوں نے فرمایا ہاتھ اٹھاؤ دعا کریے، آپ فرماتے ہیں میں جلدی جلدی آسمان وال ویکھیا کوئی بدل دا ٹکڑا آسمان تے ہے ہی نہیں، آپ فرماتے ہیں پر رب کعبہ دی قسم انج میرے نبی نے ہاتھ اٹھائے تے میں انج نگاہ اٹھا کے ویکھیا تے او مدینے دیاں پہاڑیاں چکالیاں بدلیاں مدینے وال ٹر پئیاں۔ مادنے رب کعبہ دی قسم ہے جے حضور نے دعا کر کے منہ تے ہاتھ نہیں پھیرے تے مدینے چھم چھم بارش شروع ہو گئی۔ اجے حضور ممبر تو پہ اتر دے سن تے اینی بارش تیز سی کہ مسجد نبی دی چھت پہ چوندی سی تے پانی دے قطرے حضور دی تاڑی تے پہ ڈگ دے سن۔ پر ایتھے گل مکی نہیں، جمعہ دا سارا دن بارش، ہفتہ بارش، اتوار بارش، پیر بارش، منگل بارش، بدھ بارش، جمعہ رات بارش، اگلا جمعہ آ گیا، نبی پاک ممبر تے بیٹھ کے خطبہ دے رہے، اوہی بندہ اٹھ کے کھلو کے سر چ ہاتھ مار کے کہندے کملی والے مارے گئے۔ حضور نے فرمایا گل تے تو پچھلے جمعے بھی آکھی سی، انہیں آکھیا کملی والے بارش بند کرا دے۔ حضور نے فرمایا کیوں؟ کہنے لگا سونے آگے بھوکے مر چلے سا، ہن ڈب ڈب مر چلے ہاں۔ حضرت انس فرماتے نے پھر میں ویکھیا اس طرح کر کے نہ میرے نبی نے انج اشارہ کیتا بدلاں نوں، فرماتے نے رب کعبہ دی قسم جدھر جدھر محمد عربی دی انگلیاں پیاں جاندیاں سن بدلاں دے قافلے ادھر ہی ٹردے لگے جا رہے۔ اسی ایویں نہیں آندے، پتہ لگیا سانو عادت مدینیوں پئی ہے بھائی، سانو عادت مدینیوں پئی ہے۔ یہ بارش منگت دا سلسلہ جب میں شور ٹور کر لیا تقریر پھیرے دیتے ہو جانی ہے۔ حضرت اعلی حضرت فاضل بریلوی رحمت اللہ علیہ نے ساڈے امام اہل سنت فرماتے نے ساڈے ایک اللہ دے مجذوب ولی سن درویش، عورتاں والا لباس تے چوڑیاں پہن کے رکھ دے سن، مجذوب ولی سن نا، چوڑیاں پہن کے رکھ دے سن۔ کسی ایک دن آکھیا بارش نہیں ہو رہی، انہاں دا نام سی حضرت سیدی موسیٰ سہاگ رحمت اللہ علیہ، تو انہاں نو عرض کیتی حضور دعا کرو بارش ہی آ جائے، تے انہاں نے دعا نہیں کیتی۔ اس طرح کر کے نا اعلی حضرت فرماتے نے چوڑیاں والا ہاتھ ادھر کیتا تے پتھر پکڑ کے نا تے اس طرح کر کے تے آسمان وال ویکھ کے فرماتے نے بارش بھیجو نہیں تے سہاگ واپس لو۔
آپ فرماندے نے بابے نے جے اے اس طرح ہی کیتا تے چھم چھم بارش نازل ہو گئی. تسی پوچھو گے آسی صاحب جو ہوندا کیویں وے؟ آؤ میں ایکو جملے چ میری ملت دے نوجوانوں میں ساری تقریر دا نچوڑ عرض کر دیواں، عقیدے دا نچوڑ. یہ پتہ کیوں ہوندا ہے؟ یہ پتہ کیوں ہوندا ہے؟ وجہ کی ہے؟ اللہ فرماندا ہے جو میں کہنا او تو کری جا، پھر جو تو آکھے گا او میں کری جا. بس اتنا ہی کھل گیا ہے، اتنا ہی کھل گیا ہے کہ وہ فرماندا جو میں کہنا تو کری جا، پھر جو تو آکھے گا او میں کری جاواں گا. اس واسطے اسی انہاں کول جانے ہاں جنہاں دی رب ٹالدا ہی نہیں، جنہاں دی رب من لد لهم ما یشاء عند ربهم ذلك جزاء المحسنین.